تحیات و تسلیم دی پیاری ذات بابرکات نے باقاعدہ جنہاں تے فخر دا اظہار فرمایا اور ارشاد فرمایا کہ امت کتنی عظمت والی امت ہے کہ جس دے آغاز وچ ساڑی ذات بابرکات ہے اور جس دے انتہا اور اختتام ساڑی ہی اولاد امجاد آل طیب دی جو ایک عظیم ہستی ہوتے ہو سی حضور سیدنا امام الائمہ میرے آقا کریم علیہ السلام دی امت دے سب تو آخری خلیفہ راشد علی منہاج النبوت، اس امت دے سب تو آخری مجتہد مطلق اور امام مطاع جنہ دی اتباع اور اطاعت اللہ پاک نے تمام دے تمام اس دور دے جنوں انس دے اتے فرض قرار دیتی ہے۔ تو حضرت سیدنا امام الائمہ امام محمد المہدی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات بابرکات ہیں۔ اس حوالے دنال سارے بڑے بڑے اکابر ائمہ علم کلام یعنی جنہ علماء نے عقائد دوتے بحث کی دی ہے اور اسلامی عقائد دے جو ترجمان ائمہ ہیں پہ انہوں نے ارشاد گرامی ہے کہ محبوب کریم علیہ السلام دی احادیث صحیحہ حضور سیدنا امام الائمہ امام محمد المہدی رضی اللہ تعالیٰ عنہ دی تشریف آوری دے متعلق اتنی کثرت دنال ہیں کہ قد تواترت و مقام تواتر دوتے فائزن بیاں۔ احادیث دیاں دو قسمیں خبر واحد اور حدیث متواتر۔ خبر واحد وہ حدیث پاک ہے جس نے محبوب کریم علیہ السلام نے بیان فرمایا تو دو چار آپ دے پیارے صحابہ اکرام نے اہل بیت اطہار دی کریم ہستیاں نے آپ دی زبان اقدس وچوں براہ راست سنا۔ انہاں دو چار ہستیاں دے کولوں اگلے تابعین دے طبقے دے وچ بد دو چار حضرات نے سنا اور یاد کیتا۔ انہاں دے کولوں اگلا طبقہ تبع تابعین دا جڑا تیسرا طبقہ ہے وہ بھی دو چار بندیاں نے سنا اور یاد کیتا اور اگے پہنچایا۔ تو جس دور دے وچ کتاباں مرتب ہوئی یعنی امام بخاری دا دور، امام مسلم، امام ترمذی، نا ائمہ محدثین مرتبین دا دور جو ہے اس دور تک جو کہ نبی پاک علیہ السلام کو تقریباً 5واں طبقہ بنتا ہے، اس تک ہر طبقے دے وچ دو دو چار چار پانچ پانچ افراد جڑی حدیث دے راوی ہوئے اس حدیث نو خبر واحد آکھا ویندا ہے کیونکہ دو چار پانچ 10 افراد کسے مقام دوتے اکٹھے بیٹھ کے ایک اور اتفاق کر سکتے ہیں کہ بھئی اساں ایک گل یاد کر لونی ہے اور کسے ایک زیر زبر وچ بھی فرق نہیں آون دینا۔ تو دو چار پانچ 7 افراد کوئی ایک مضمون اکٹھا بنا کے ان دے بالکل مکمل الفاظ حفظ اور یاد کر کے تو اگا پہنچاویں تو ایسا ہو سکتا ہے کہ ایک گل دوتے 5-7 افراد کوئی من گھڑت گل ہی بنا کے ان دوتے متفق ہو سکتے ہیں اور من و ان اگے اس نو پہنچا سکتے ہیں۔ لیکن اگر میرے آقا کریم علیہ السلام دی زبان اقدس وچوں اتنی بڑی جماعت نے ایک فرمان سنا کہ اس جماعت دا عقلاً جھوٹ دوتے جمع ہونا محال ہوئے کیونکہ جس نے بہت کثیر مجمع سن سی اور یاد کر سی تو یہ ممکن نہیں ہے کہ سارے دے الفاظ ہی ایک طرح میں کتھائی نہ کتھائی کو لفظ بیان کرنے فرق لگ میں سی، لیکن اگر اتنی بڑی جماعت ہی سیم ورڈنگ دے نال ایک قسم دے الفاظ دے نال وہ چیز روایت کر دی ہے، اس تو بعد اگلے تابعین دے طبقہ جی اتنی بڑی جماعت اس نے روایت کر دی ہے کہ جیدہ جھوٹ دوتے جمع ہونا عقلاً محال ہے۔ اس طریقے چلدے چلدے حدیث پاک نو مرتب کرن والے ائمہ محدثین دے دور تک اگر اتنی کثیر جماعت راویان حدیث دی ہر طبقے دے وچ موجود ہوئے کہ جس جماعت دا جھوٹ دوتے جمع ہو ورنا عقلاً محال ہے تو ایسی حدیث نو حدیث متواتر رکھا ویندا ہے۔ حدیث واحد جڑی ہوندی ہے خبر واحد وہ ظن اور گمان اور شک دا فائدہ لیندی ہے جڑی دو چار راویاں دے ذریعے ہر طبقے دے وچ روایت ہو کے اسی بھاویں بخاری مسلم وچ ہی ہوے وہ ظن دا فائدہ لیندی ہے کہ عین ممکن ہے کہ سارے محبوب نے چیز فرمائی ہوئے، گمان غالب ہے ساڈا کہ آپ نے فرمائی ہوئے لیکن قطع اور یقین نہیں ہوتا۔ اس وقت خبر واحد ہی جو جڑا مضمون ثابت ہوئے اس دے انکار دوتے زیادہ تو زیادہ گمراہی دا قول ہویا کردا ہے، کفر دا قول نہیں ہویا کردا، لیکن وہ حدیث پاک جڑی پورے تواتر دے نال ہر طبقے دے وچ آ رہی ہے حدیث متواتر دا مضمون چونکہ اودے ثبوت وچ کوئی شک نہیں رہندا اور قطعی معاملات دا انکار کفر ہویا کردا ہے، لہذا حدیث متواتر تو ثابت ہونے والے مضمون دا انکار بندے نو مسلمان نہیں رہن دیتا۔ حدیث متواتر دی مثال ہے مثلا محبوب علیہ السلام دے فرمان جڑا بخاری مسلم ترمذی مسند احمد سب وچ 101 صحابہ کرام نے روایت کیتا ہے
ایک سو ہک صحابہ کرام فرمائدن کہ ایسا محبوب علیہ السلام کو سنے اور ایک سو ہک سندہ اندیاں کتاباں وچ موجود ہیں اور انہاں ایک سو ہک صحابہ کرام وچ عشرہ مبشرہ لہم بالجنہ 10 اکابر صحابہ کرام جنہاں نو نام گھن کے سارے پیارے آقا کریم علیہ السلام نے جنت دی بشارت عطا فرمائیے وہ 10 عشرہ مبشرہ صحابہ کرام انہاں ایک سو ہک راویاں وچ بھی موجود ہیں کہ محبوب علیہ السلام نے فرمایا من کذب علی متعمدا فلیتبوا مقعدہ من النار کہ جڑا شخص جان بجھ کے میرے تے جھوٹ بولے سی کہ میں اللہ دے محبوب نے ایک گل نہیں فرمائی تے وقت بھی آ کے نبی علیہ السلام نے فرمائیے تو محبوب علیہ السلام نے فرمایا ایسا شخص اپنا ٹھکانہ جہنم وچ بنا لے کیونکہ محبوب دا تا ہر فرمان شریعت بن ویندی ہے تو محبوب دے تے جھوٹ بولنا عام لوگوں تے جھوٹ بولن دے برابر نہیں ہے یہ حدیث متواتر حدیث ہے جڑا اس مضمون دا انکار کرے ایسا شخص کافر ہویا کرتا ہے کیونکہ فرمان قطعی طور تے پہنچ چکا ہے ایسا لوگوں تک کیونکہ متواتر حدیث ہے اس طرح بہت ساری حدیث متواترہ ہیں پہیاں اور ہزارہا حدیث خبر واحد ہے حضور سیدنا امام الائمہ امام محمد المہدی رضی اللہ عنہ متعلق اتنے صحابہ کرام دی جماعت روایت کر رہی ہے صحابہ کرام تو بعد اگلے طبقے تابعین اتنی بڑی جماعت روایت کر رہی ہے تبا تابعین دے طبقے وچ اتنی حدیث دی کتاباں بھی تس اگر مضمون دیکھ سو تا ہر دور دے امام شافعی علیہ رحمت جیسی ہستی ہے ارشاد فرمایا امام المحدثین امام اسنوی علیہ رحمت متاخرین دے امام محمد بن عبد الرسول برزنجی شافعی مدنی جو مدینہ طیبہ دے استاذ المحدثین 1103 ہجری وصال فرما رہے ہیں انہوں دی پوری کتاب اس مضمون دے موجود ہے تا الغرض سارے ائمہ محدثین اور فقہا اور ائمہ علم کلام علم عقائد دے ائمہ دی تحقیق ہے کہ محبوب دے فرمانات خبر واحد دے ذریعے نہیں بلکہ تواتر دے ذریعے ثابت ہیں کہ قرب قیامت وچ امام مہدی رضی اللہ عنہ دی جلوہ گری ہو سی اس واسطے سارے عقائد دی کوئی کتاب اس مضمون تو خالی نہیں جس وقت علامات قیامت دا بیان ہو سی تو دے باقاعدہ علم کلام علم عقائد دی کتاباں وچ خروج و مہدیین رضی اللہ عنہ باقاعدہ ہیڈنگ اور عنوان ہر علم عقائد علم کلام دی کتاب وچ میسر ہے حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ تو مروی حدیث صحیح ابو داؤد شریف مسند احمد اور بہت ساری کتابوں میں موجود ہے تو محبوب کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ انہو یواطئ اسمہ علی اسمی و اسم ابیہ علی اسم ابی فرمایا جو ساری اولاد امجاد دے جو قرب قیامت دے جو آخری مجتہد مطلق آخری خلیفہ راشد او مبارک ہستی کہ جنہ دے ظہور دے نال کیونکہ 40 سال دی عمر مبارک دے جو بالکل مکہ مکرمہ دے رکن شریف اور آب زمزم شریف دے درمیان جلوہ گر سب نظر آسن اور آپ دے اثرات اسن امام الائمہ امام محمد المہدی رضی اللہ عنہ دی ذات بابرکات دے کہ انسان جڑے کہ شدید اختلافات دا شکار حسن آپ دی پہلی برکت ہے کہ جتھے جتھے آپ دا کوئی کلمہ آپ دا لفظ آپ دا فرمان نقل اور روایت ہو کہیں پہنچتا چلا ویسی ہر مسلمان دے دل جو حسد بغض کینہ قدورت نفرت اختلاف ختم ہوتا چلا ویسی اور تمام مسلمان ایک مرکز دوتے اکٹھے چلے ہوتے ویسی آپ نے فرمایا کہ انہوں دا اسم گرامی میرے اسم گرامی ہوتے ویسی انہوں دا نام محمد ہوسی رضی اللہ عنہ اور فرمایا انہوں نے ابا جان دا اسم گرامی میرے ابا جان دے اسم گرامی ہوتے عبداللہ ہوسی تو محمد بن عبداللہ رضی اللہ عنہ آپ دا اسم گرامی ہے آپ دی امی جان دا اسم گرامی کیا ہے اس حوالے دنال کئی ائمہ محدثین نے فرمایا کہ لم یبلغ الینا بالصحت سارے کول صحت نال ایسا قول نہیں پہنچا لیکن جتنے تو انہوں ائمہ کشف اولیاء اللہ الصالحین کاملین نظر آسن وہ سارے دے سارے اس گل دوتے متفق ہیں کہ آپ دی امی جان دا نام بھی محبوب کریم علیہ السلام دی پیاری امی جان دے اسم گرامی تے سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا ہوسی اور آپ بھی نجیب الطرفین ہستین پہ یعنی آپ دے پیارے ابا جان حضور سیدنا عبداللہ وہ امام الائمہ امیر المومنین نوجوانان جنت دے سردار سبت الرسول سید الامت امام علی مقام سیدنا امام حسن مجتبی رضی اللہ تو دی اولاد امجاد دے اور آپ دی امی جان حضور سیدہ آمنہ رضی اللہ عنہ حضور امام علی مقام سیدنا امام حسین شہید کربلا رضی اللہ تعالی عنہ دی اولاد امجاد دے
حضور سیدنا امام محمد المہدی رضی اللہ عنہ آپ درمیانے قدی مبارک ہستی ہو سن پوری صحت دے نال حدیث کریمہ وچ اور آپ دا رنگ مبارک گندم گوں ہو سی اور امام محمد المہدی رضی اللہ عنہ آپ دے مبارک کندھیاں دے وچ بھی بڑا فاصلہ ہو سی آپ دے دونے مبارک گھٹنیاں دے درمیان بھی بہت فاصلہ ہو سی اور آپ دا چہرے انور جسم منور رنگ مبارک نو اٹھاوے سی تو لوگ آکسن کہ آپ عربین پہ اور آپ دے جسم مبارک دی بناوٹ اس طرح ہو سی کہ لوگ آکسن کہ اے اسرائیلی یعنی حضرت سیدنا یعقوب بن اسحاق علیہ السلام دی اولاد امجاد دی جو حضرت سیدنا امام الائمہ امام محمد المہدی دی علامت اور نشانی ہو سی کہ اس وقت روئے زمین دوتے جتنیاں زبانہ بولیاں میں دیو سن آپ ہر زبان دوچ کلام فرمائیں دیو سن یعنی کہ آج بھی کتب الاکتاب دی یا نشانی ہویا کرتی ہے روئے زمین 7 اکتاب تو کدے بھی خالی نہیں ہوتی ہمیشہ کتب الاکتاب آل رسول علیہ السلام سادات اعظام دی چون ہے اور کتب الاکتاب دی یہ نشانی ہے کہ جیڑی زبان دا بندہ اس ہستی دنال گفتگو کرے وہ ہستی اس سے زبان چی جواب عطا فرمائے دیئے امام محمد المہدی رضی اللہ عنہ آپ بھی تمام لغات دوئی آپ کلام فرمائے سن تو محبوب علیہ السلام دی حدیث صحیح ہے آپ فرمادن کہ میری صورت طیبہ اور جسم مبارک دے مشابہ انہاں دی صورت طیبہ اور جسم مبارک نہ ہو سی لیکن فرمایا یشبہ ہو خلقہ ہو خلقی لیکن الف تو لے کے یا تک اول تو لے کے آخر تک امام محمد المہدی دا ہر اخلاق میں اللہ دے پیارے رسول علیہ السلام دے اخلاق بتا حضور امام محمد المہدی رضی اللہ عنہ آپ دا جسم مبارک بڑا سماڑ ہو سی پتلا جسم مبارک ہو سی آپ دا اور آپ دے متعلق ہے کہ چہرہ انور جڑا ہے وہ انتہائی روشن یہاں تک کہ کسے شخص دی یہ طاقت نہ ہو سی کہ تھوڑی دیر تو زیادہ مسلسل آپ دی نگاہ اقدس کی طرف دیکھ سکے آئین بڑی اکھاں والے ہو سے اور آئین دے نال نال اکحل العینین آپ سرمہ استعمال نہ فرمے سن لیکن ہر وقت اس طرح سی کہ آپ دی اکھاں مبارک سرمے دے نال بھری ہوئی ہیں اور آپ دی نک مبارک لمبی ہو سی لیکن پتلی اور آخر دوتے آپ دی نک مبارک انتہائی ابرک چمکدار انج لگ سی جو نور آپ دی نک مبارک دی نوک دوی جو جاری ہو ساری ہوتے اور آپ ثنایا علیہ شریف محبوب کریم علیہ السلام دے ثنایا علیہ شریف دے متشابہ حسن اور کائنات دوی آقا نبی پاک علیہ السلام دے دندان اقدس تو زیادہ سفید دندان کسے دے نہیں اور آپ دے دندان اقدس دے مشابہ اگر دندان اقدس ہیں تو امام محمد المہدی رضی اللہ عنہ اور افرج آپ دے دونے اترے دندان اقدس وچ خلا اور وقفہ ہو سی اور ابرہ کو آپ کلام فرمائے سن تو بقیدہ لوگن نظر آسی حصی طور تے محسوس طور تے کہ نور دیاں شوامہ امام محمد المہدی رضی اللہ عنہ دے ثنائے علیہ شریف اترے دو دندان اقدس وچ جاری ہو رہی ہیں امام محمد المہدی رضی اللہ عنہ دی ذات بابرکات آپ جس وقت 40 سال دی عمر مبارک بالکل ظاہر ہوئے سن تو اس وقت جس مسلمان کی طرف آپ توجہ فرمائے سن تو اگر ایک شخص بالکل قطعاً جاہل مطلق آئی پیا تو امام محمد المہدی رضی اللہ عنہ اے فیض ہونا ہے کہ وہ جاہل شخص بھی آپ دنال محبت کر سی اور فوری طور تے عالم ہوئے سی اور کمزور شخص فوری طور تے تندرست و توانا ہوئے سی اور مسلمانہ دوچو جڑا بزدل ترین انسان ہو سی امام محمد المہدی رضی اللہ عنہ دی زیارت کر دیں اور آپ دا ایک لفظ ہی ادھر کرنا نہیں پہنچ دیا وہ سب تو بڑا شجاع اور طاقتور اور بڑا مجاہد قسم دا انسان بڑھنا سی زمین مردہ بالکل خشک جتھے کہ آج بھی انٹارے کٹکا دوچ اس بر اعظم دوچ ایسے کئی خطے ہیں پہ کہ جب تو زمین لکھوک ہاں سال پہلے تمہارے سے وجود وچ آئیے آج تک وہ ڈیڈ زون اتھے کوئی بادل نہیں گزرا کوئی اتھے پانی دا ہی قطرہ بھی اتھے نازل نہیں ہویا آج تک سب تو زیادہ خشک علاقہ اور باقی سارا برفانی علاقہ ہے وہ خشک جڑا برفانی وادیاں دے درمیان خشک علاقہ زمین دا امام محمد المہدی دی برکت ہونی ہے کہ آپ اپنے ہاتھ مبارک دیچو جیڑی جنس دا بیج بھی کوئی غلہ کڑک کسے قسم دا آپ بیج صرف سڑ چھوڑ سے تھوڑی دیر تو بعد کانت الارض و صخبتاً فوراً زمین سرسبز اور وہ بیج فوراً اگ پاسی اور پھل عطا کرسی اور امام محمد المہدی رضی اللہ عنہ دی برکات اتنی ہونی ہیں کہ من کانا یبرزو مدم من یدہی جڑا شخص بیج ہک مد یہ پیمانہ ہے عرب دا ہک مد اگر وہ زمین بیج کنک رکھ سی
کاشت کرسی اللہ تبارک و تعالیٰ اتنی کنک پیدا کرسی کہ کنک دی اترائی اور کٹائی دے موسم دے 700 مد اللہ پاک ایک مد دے بدلے دے وچ کنک عطا فرمائے سی۔ حضور سیدنا امام محمد المہدی رضی اللہ عنہ آپ دی حکومت جڑی ہے پوری دی پوری روئے زمین دے ہوئی ہے۔ باقاعدہ حدیث صحیحہ وچ موضوع کہ کما کان الملک لسلیمان اخی والے ذل کرنین، محبوب کریم علیہ السلام نے فرمایا کہ جویں میرے بھائی اللہ دے سچے نبی حضرت سیدنا سلیمان بن داود علیہ السلام دی حکومت اللہ پاک نے مشرق تو مغرب شمال تو جنوب تک پوری روئے زمین تک قائم فرمائی آئی، فرمایا میرے پیارے بیٹے محمد المہدی دی حکومت اللہ پاک پوری دی پوری زمین دو تے قائم فرما چوزی۔ آپ نے جہاد بہت زیادہ فرماؤنا ہے، وہ پورا دور ہی آپ دا جڑا ہے وہ کافی عرصہ جڑا ہے وہ دور الملحمہ ہے، جنگاں دا دور ہے، جدو وچ آپ نے رومیہ دے نال چونکہ آپ دی آمد تو پہلے قسطنطنیہ جدا اج نام استنبول ہے، اور استنبول قسطنطنیہ اس دی فتح نبی علیہ السلام دی برحق نبوت دے دلائل دے چوئی، لیکن امام الائمہ حضور سیدنا امام محمد المہدی رضی اللہ عنہ دی تشریف آوری تو پہلے ادھو تے رومیہ دا قبضہ ہونا ہے، عیسائیہ دا قبضہ ہونا ہے۔ حضرت امام محمد المہدی رضی اللہ عنہ دے خلاف رومیہ دا لشکر بھی آونا ہے، دیگر کفار یہود دا لشکر بھی آونا ہے، لیکن حضرت سیدنا امام محمد المہدی رضی اللہ عنہ نے جس وقت باقاعدہ بحیرہ تبریہ دے جو حضرت سیدنا یوسف علیہ السلام اور حضرت موسیٰ علیہ السلام، حضرت ہارون علیہ السلام اور دیگر انبیاء بنی اسرائیل علیہ السلام دی اور تابوت سکینہ جس وقت آپ نے بحیرہ تبریہ دے جو کڑ کے سامنے واضح کر چھوڑنا ہے تو یہود بھی آپ دے ہاتھ مبارک دوتے مشرف اسلام ہوئے سن، عیسائی بھی الغرض جنگاں دے وچ ایک شخص آسی جس نو سفیانی آتا ہے سی، جدے بارے حدیث صحیحہ دے وچ کہ وہ خالد بن یزید بن ابی سفیان دی اولاد دے جو سی، چونکہ حضرت ابو سفیان دے ایک بیٹے حضرت امیر معاویہ، ایک بیٹے یزید بن ابی سفیان، محمد بن ابی سفیان، عتبہ بن ابی سفیان، تو یزید بن ابی سفیان یہ بھی فتح مکہ دے موقع دوتے اسلام لے کے آیا۔ ایک یزید تا پلید ہے امام علی مقام رضی اللہ عنہ دے مقابلے، اس یزید دا سگا چچا جڑا حضرت امیر معاویہ تو بھی وڈے بھائی ہیں یزید بن ابی سفیان، یزید بن ابی سفیان یہ بہت بڑے مجاہد شخصیت ہیں، نبی پاک علیہ السلام دی بڑی مہربانیاں حسن اسلام ہو، انہاں دا اسلام انتہائی اعلیٰ اور اچھا اسلام آئی، اور فی سبیل اللہ انہوں نے جام شہادت نوش کی تھا، اور انہاں دی شہادت اور امواس کے تعاون تو بعد ہی حضرت عمر رضی اللہ عنہ نے حضرت معاویہ رضی اللہ عنہ حضرت ابو سفیان دی سفارش دیتے شام دا گورنر مقرر کی تائی، اس یزید بن ابی سفیان دا بیٹا ہے خالد بن یزید بن ابی سفیان، حضرت امیر معاویہ دا بھتیجا لگتا ہے، اس دی نسل وچوں ایک شخص پیدا ہو سی جس رو سفیانی آکھا ہوئے سی، اور دمشق دے علاقے وچ ایک بستی ہے، باقاعدہ اس بستی تو اس دا خروج ہو سی، بڑے سارے لوگ اس دنال تعاون اور مدد کر سکتے، اور جڑے جڑے ملک دوتے جنگ مسلط کر سی اس کو فتح ہی حاصل ہوتی چلی گئی سی، حتیٰ کہ یہ شخص مدینہ طیبہ کی طرف بڑھ سی اور اس دا اعلان ہونا ہے اور زندگی دا ماٹو ہونا ہے کہ جتنے بھی بنو ہاشم ان پہ روئے زمین دوتے میں انہوں نے ختم کرنا ہے۔ اس وقت آپ دیکھ سو ایسا مسلمانہ دیچ ایک ماحول بڑھ رہے ہیں، یزید دی حمایت دیچ ساڑھے سٹیجہ تو تقریرہ ہو رہی ہیں، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ عنہ دے معاملات مشکوک کرنے دی کوشش کی جا رہی ہے، یہ بالکل ادھی تمہید ہے۔ اس طرح دے وہ لوگ جڑے امام علی مقام امام حسین رضی اللہ عنہ دے خلاف ذہن رکھ دیں، یزید دی حمایت دے چلن آلیں، اس طرح دے لوگ سارے دے سارے اس سفیانی دی قیادت دے اور حضرت امام الائمہ امام محمد المہدی رضی اللہ عنہ امتحانات بھی آسن۔ ایک دفعہ آپ نے مکہ مکرمہ اور مدینہ طیبہ چو باہر بھی بڑھنا پوسی حکمت جنگی حکمت عملی دیتا، لیکن اللہ تبارک و تعالیٰ دی تائید آپ دے نالے، آپ دے ہر لشکر دے مقدمے دے سیدنا جبریل امین علیہ السلام حسن، آپ دے ساکل جیش دے وچ یعنی آپ دے مرکزی لشکر دوی حضرت میکائیل علیہ السلام جلوہ گر حسن 3000 محبوب علیہ السلام نے فرمایا ملائکہ کرام میرے پیارے فرزند امام محمد المہدی دی حمایت دے وچ ہر وقت کمر بستہ آپ دے نال تائید دے وچ راسن، الغرض ہر میدان دے وچ اللہ پاک نو آپ نو فتح عطا فرماسی، اور محبوب علیہ السلام فرماتے ہیں کہ مولئت الارض عدلا کما مولئت جورن، جویں پہلے ظلم اور زیادتی دنال بھری ہوئی آئی، امام محمد المہدی رضی اللہ عنہ جس لئے آخری فتنہ حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی آمد دنال دجال اکبر دا فتنہ بھی ختم ہو گئے سی،
تو زمین اس طرح اندرو انصاف نال بھر ویسی جویں ظلم اور زیادتی دے نال بھری ہوئی نہیں. وَيَكُونَ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ، اور تمام دا تمام دین اول تو لے کے آخر تک اللہ دا ہو ویسی. اور کوئی کپڑے دا ہک خیمہ یا کچی مٹی دا بھی اگر مقام ہے تو محبوب علیہ السلام دی حدیث سے صحیح ہے الا ودخلت فیہ کلمۃ الاسلام، لیکن ہر گھر دے وچ آپ دی برکت اور قیادت دے نال کلمہ اسلام داخل ہو ویسی. حضرت امام محمد المہدی رضی اللہ عنہ دا ذکر خیر جو کہ محبوب علیہ السلام فرماتے ہیں، آپ دے پیارے اہل بیت اطہار حضرت امام حسین رضی اللہ عنہ کثرت نال آپ دا ذکر فرماتے ہیں. امام الائمہ امام جعفر الصادق رضی اللہ عنہ آپ کثرت نال ذکر فرماتے ہیں. اور اس چیز دی ہر مسلمان دے دل وچ خواہش اور تڑپ ہونی چاہیے کہ اللہ پاک آپ دے تشریف آوری دے دور دے جڑے بنیادی معاملات انسانی اس حوالے نال باقاعدہ تیاری اپنی اولاداں تک کے پیغام پہنچانا چاہیے. آپ دی قریب ترین علامات وچوں کہ اس لیے امام مہدی رضی اللہ عنہ دی جلوہ گری بالکل قریب ہو سی جس وقت دریائے فرات دے وچوں عراق دے علاقے دے وچ باقاعدہ طور تے پانی کھل سی اور اودے وچوں ایک شہر تاں اس وقت نمودار ہو چکا ہے. جو کچھ احادیث کریمہ دے وچ آئی اودے مقدمات بالکل ثابت ہو رہے ہیں کہ دریائے فرات دے جو قدیمی شہر دے آثار جڑے نے ابھر آئے نکل آئے اور ادو تے لوگوں نے تحقیق شروع کر دیتی گئی. اس وقت ایک سونے دا بہت بڑا پہاڑ جڑا ہے وہ ظاہر ہو گیا سی. اور محبوب کریم علیہ السلام فرماتے ہیں کہ حکمران جڑے رہن اس تمام عرصے دے وچ روئے زمین دے انہاں حکمراناں دی اولاداں دے کئی حکمران ہوسن جڑے ادو تے دعویٰ کرسن باقاعدہ جنگ ہو سی. اور اس جنگ دے وچ جڑا ہے ہر 10 وچوں 9 بندے قتل ہوئے سن. محبوب علیہ السلام فرماتے ہیں اگر تساں میرے سچے غلام ہو تو اس سونے دی تساں ذرا بھی خواہش نہیں کرنی نہ اس کو حاصل کرنے واسطے لڑنا ہے. تو جس وقت وہ سونے دا پہاڑ دریائے فرات دی جو ظاہر ہو گئے اور باقاعدہ روئے زمین تو فوجا اس کو حاصل کرنے واسطے لوگوں دیا چل پویں تو حضرت امام محمد المہدی رضی اللہ عنہ دی آمد دی پہلی علامات دے چوئے سب تو پہلی علامت ہو سی. اللہ تبارک و تعالی آپ دے فیض و برکات اسا سب دے شامل حال فرماوے. کوئی شک نہیں کہ آپ اجے عالم ارواح دے وچ لیکن آپ دا ذکر مبارک محبوب کریم علیہ السلام ساری ہر کتاب اہم دے ہر دور دے مسلمانوں دے اور یہ بہت بڑی ساری سعادت ہے. آج دی پاکیزہ محفل اقدس بھی ماہ رمضان المبارک اللہ پاک اسا سب دی حاضری قبول فرماوے. حضور امام علی مقام امام حسین رضی اللہ عنہ دی سیرت طیبہ تے ڈے بائی ڈے آپ دی ولادت مقدسہ تو لے کے آج میں سفر نمبر 459 لکھا ہے جد وچ کہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ دی شہادت تک دے آپ دے چکے تفصیلی احوال کتاباں وچ لیکن امام علی مقام دا بچپن آپ دی نوجوانی اے واقعات زیادہ کوئی نہیں ہوندے. 2 جلدیں بس میں کل تو اس پاسے اتنا پرسوں تو میری یاد آئی لیکن کوئی قدرتی عمل ایسا ہے کہ جڑا معاملہ موسیٰ علیہ السلام دے جوان نال ہویا میرے نال او معاملہ ہویا کہ اللہ پاک میرے معاف فرماوے. اللہ پاک آل رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی برکتاں سے سب کو عطا فرمائے. السلام علیکم.